سعید کی مناسبت نال تمام کو ہدیہ تبریک و مبارکباد پیش کر دے خیر مبارک اور دعا گو ہاں اللہ تعالیٰ آئے دے دن دے صدقے اس عظمت والی عید دے صدقے کریم اللہ سارے دی عبادت اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے اور اللہ تعالیٰ اپنے بڑے سرداراں دے دروازے تے ویندے انہاں جا کے عید دی مبارک دے دیں اور عید دی مبارک دے کے انہاں دے تو کچھ نہ کچھ عید دی توقع بھی رکھ دیں اور تساں ویکھیو سی بڑے لوگ بھی اکثر پورے نوٹ جڑے نو اپنے نال رکھتے ہیں تو کوئی نہ کوئی ساڈا کمی کوئی نہ کوئی فقیر کوئی نہ کوئی محلے دا غریب ہو سی تے انہاں نساں عید تے سامنے تے عام گھرانے دی عید ہی نہیں عید رحمان دی تے رحمان دے احمد مصطفیٰ دی عید ہے اتنے بڑے گھرانے دی عید ہوئے تے منگن والے ساڈے دے ہون جے ایڈے چپ رہے اس تے وقت عید لگ گئی سا تے جے کچھ نہ کچھ بولتے رہے تے دار والے نوں پتہ لگدا رہیا جو واقعی ساڈے فقیر ساڈے کول کچھ لین آئے تے وقت لازمی باب العلم دے دروازے تو کچھ نہ کچھ خیرات حاصل ہو گئے سی اللہ تعالیٰ تواڈے گھراں تے اپنی رحمتاں دا نزول فرماوے اساں کیڑے خوش قسمت ہاں اس علاقے دے شرفا کہ اللہ تعالیٰ نے بھری کائنات دے انسانیت دی اس پوری تاریخ دے اندر اساں وہ ہاں جنہوں اللہ نے علی جیسا رہبر اور امام عطا فرمایا کتنا بلند امام ہے کتنی عظیم ہستی ہے جس کے بارے سرور کائنات خود ارشاد فرمائندے ہوئے نظر آندے کدا ارشاد پہ فرمائندے انا مدینۃ العلم و علی بابها لوگوں یاد رکھنا میں علم دا شہر ہاں علی اس دا دروازہ ہے رسول خدا نے اے فرما کے آن علی تمام انسانیت نو دس دیتا شریف او ہوندہ ہے جڑا دروازے تو داخل ہوئے نے فرمایا جڑا بندہ چاہتا ہے جو رسالت تو فائدہ حاصل کرے اس دی مجبوری ہے جو دروازے والے پاس آوے لیکن دروازے دے بارے فرمایا اس دروازے دا نام علی ہے جڑا جتنا علی دے قریب ہو سی اتنا رسالت تو فیض یاب ہو سی جتنا مولا علی دے قریب ہے اتنا رسالت تو فیضیاب ہے ابھی ارشاد فرمایا مثل علی مثل الکعبہ میرے علی دی مثال کعبہ دی مثال ہے یا رسول اللہ ایک کیوں ارشاد فرمایا نے اس کی کیا حکمت ہے میرے علی دی مثال کعبہ دی مثال ہے فرمایا اس وجہ تو فرمائے جدا حاجی جدا زوار جدا خانے خدا دا طواف کرن والا اپنے گھروں سفر کر کے خانہ کعبہ تشریف لے ویندے جدا اس دی پہلی نگاہ خانہ کعبہ وچ پوندی ہے تے اتنی عظمت ہے خانہ کعبہ دی پہلی نگاہ کرن نال اس بندے دے سارے گناہ معاف ہو ویندے فرمایا مثل علی مثل الکعبہ میرے علی دی مثال کعبہ دی مثال ہے جویں کعبہ دی زیارت کرنا بندے دے گناہ معاف ہو دے انجی علی دے چہرے دی زیارت کرن نال بندے دے گناہ معاف ہو دے اللہ مثل علی مثل کعبہ میرے علی دی مثال کس دی مثال ہے کعبہ دی مثال ہے یا رسول اللہ کیوں ارشاد فرمایا نے فرمایا اس وجہ تم نمازی بھاوے جیڑا وڈا تہجد گزار ہوئے بھاوے جیڑا وڈا عبادت گزار ہوئے اس دے واجب ہے جو کعبہ دے سامنے ہوئے اس دی نماز کا مکمل ہے اس دی نماز کا درست ہے کعبہ سامنے ہوئے نمازی پیچھے ہوئے فرمایا مثل علی مثل الکعبہ میرے علی دی مثال کعبہ دی مثال ہے تاکہ 1400 سال بعد آنے مولوی نو پتہ لگے ہو سکتے کوئی بندہ آکے فلانا کمی جماعت کا رہتا رہا تے علی پیچھے پڑتا رہا نہیں فرمایا مثل علی مثل الکعبہ میرے علی دی مثال کعبہ دی مثال ہے جویں کعبہ پیچھے ہوئے نمازی دی نماز باطل ہے انہیں علی پیچھے ہوئے بندے دا ایمان باطل ہے اللہ اکبر یا رسول اللہ یا علی اللہم صلی علی محمد وعلی
علی محمد اصل کیڑے خوش قسمت اللہ سانو علی عطا فرمایا بلکہ سانو اس علی دے سلسلے نال اس امامت دے سلسلے نال جوڑیا جدے بارے رسول خدا نے خود منبر تے ارشاد فرمایا انہوں کو یاد رکھنا اولنا محمد اوسطنا محمد آخرنا محمد کلنا محمد کہ جنہاں دی تعارف میں کرایا وینا انہاں نو فقط اولاد نہ سمجھے ہے جنہاں دا تعارف میں کرایا وینا انہاں نو فقط میرے نال خونی نسبت نہ سمجھے ہے بلکہ میں رسول دسی وینا انہاں دے جو پہلا بھی محمد ہے انہاں دے جو درمیانہ بھی محمد ہے انہاں دا آخری بھی محمد ہے فرمایا کلنا محمد بلکہ پہلا درمیانہ نہیں بلکہ اے سارے دے سارے محمد ہیں جدہ اے حدیث کسے طالب علم تک پہنچی اس علامہ طبع طبعی کو سوال کیتا صاحب تفسیر میزان حضرت خمینی دے استاد کو قبلہ اے ارشاد فرماؤ جنہیں رسول ارشاد میں فرمائے دیا اولنا محمد اوسطنا محمد آخرنا محمد کلنا محمد علی دے نال جو اتنی محبت آنا اس جگہ تے ارشاد فرما دیں دے اولنا علی اوسطنا علی آخرنا علی کلنا علی علی دا تعارف کرا چھوڑیں دے قبلہ مسکرون لگ پہ طالب علم منت کر کے دے قبلہ میں سوال کریں نا تو سب مسکریں دے ہو میں تہیو پوچھئے کہ فرمایا نا اولنا محمد اوسطنا محمد اتنے فرمائے دے اولنا علی اوسطنا علی کلنا علی قبلہ مسکرا کے فرمائے لگ دے تو تاریخ بھول گئے تیجو یاد کوئی نہیں 18 ذی الحجہ آئی غدیر خم دا میدان آئی 1.25 لاکھ صحابہ دا مجمع آئی زہرا دے پاک بابے ایک علی دا ہاتھ پکڑ کے ایک تجربہ کر لیا کہ مخلوق ایک علی برداشت نہیں کر سکتی اور 14 علی کتنا برداشت کر سکتی ہے جنہاں کو ایک علی یا علی یا علی عدالتوں کا بھی کوئی اصول ہوتا ہے علی کی جائے ولادت سے تو منہ تو پھیر نہ دیکھوں